نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین، اج درس تصوف دا موضوع اولیاء اللہ اور انہاں اللہ والیاں وچوں حضرت شیخ ابو عباس نہامدی رحمت اللہ علیہ انہاں دے واقعات تعلیمات تذکرہ اولیاء چوں میں عرض کراں گا۔ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی میں تلاوت کروں تانوں سنن دا شرف حاصل ہویا ہے۔ رب سنے فرمایا کہ یاد رکھو کہ اس گل وچ کوئی شک نہیں کہ میرے دوستاں نہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمگین ہون گے۔ اللہ سونے فرمایا اس آیت پاک جڑے میرے دوست نے اولیاء اللہ انہاں دنیا وچ کسی طرح دا کوئی خوف ہے نہ آخرت کوئی غم ہوئے گا، اس لیے کہ انہاں لوکاں نے شیطان اور شیطان دے تمام افلاطونی پروگراماں نوں چھڈ کے گمراہ فرقیاں دے تبلیغی نصاباں نوں چھڈ کے 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں دے پروگراماں نوں چھڈ کے انسانیت کش جنے پروگرام ہے انہاں نوں چھڈ کے انسانیت ساز منصفانہ پروگرام جڑا یعنی قرآن و سنت دا پروگرام اللہ سونے دا نظام ہے، یعنی جنہوں نظام مصطفیٰ کہا جاندہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہدے دی روح دے مطابق عمل کیتا، قلباً ما سوا اللہ تو فارغ ہو گئے، سچے صحیح العقیدہ زندہ دل مردہ نفس متقی علماء و مشاہد خدمت حاضر ہو کے انہوں کو قرآن و سنت فقہ اور دی روح علم تصوف حاصل کیتا، یہ روحانی سائنس ہے، اسلامی قرآنی سائنس ہے، یہ مطابق عمل کیتا۔ پھر انہاں اللہ والیاں دی بارگاہ انہاں علماء مشاہد خدمت بہ کے انہاں کو نوری توحید دی نکاسی فیض حاصل کیتا، انہیں صحبت مولا دی نعمت حاصل کیتی، اپنے پیر و مرشد کو اسم اعظم دا ذکر قلبی حاصل کیتا، پھر اپنے دل چ اپنے پیر و مرشد کو توحیدی محمدی نور نسبت القاء کروائی اور دل دا تعلق اللہ سونے نہ نوری جڑیا، پھر اپنے پیر و مرشد دی زیر نگرانی مسرون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کیتے اور ولایت دی نعمتاں حاصل کیتیاں، کیونکہ ولایت دا بوا کھلا نبوت دا بند ہو چکا، ساڑھے پیارے نبی آخری نبی ہے، تو قرآن کریم اللہ سونے دی آخری کتاب ہے، زندہ کتاب ہے، یہ تے عمل کرنے والا بھی ہمیشہ لئے زندہ ہو جاندہ۔ تے ولایت باتاں چ داخلہ روح دی باتاں چ پرواز روحانی تیر و سیر روحانی تصرفات اور کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چ حاضری، پھر روح نو پرواز کردے ہیں نبی پاک دی مدد نہ حضوری خدا جا کے دیدار مولا دی نعمت حاصل کرنے، ہمارے قرآن و سنت تمام قلبی ذکر حضور نہ انسان دا اندر نورانی ہوندا، دل دا آئینہ صاف ہوندا، دل اللہ سنے جلوہ گاہ ہے، تو پھر وہ اس باتاں جو پرواز کر دیں دیدے مولا دی نعمت حاصل کر دی ہے۔ اے اللہ والے جڑے ہر لمحہ اللہ پاک دے حضور و حضوری جی رہندے ہیں، جنہوں اللہ پاک دا قرب حاصل ہے، فقر محمدی صلی اللہ علیہ وسلم دی نعمت حاصل ہے، والذین آمنوا اشد حبا للہ عشق مولا دا کمال حاصل ہے، ہر لمحہ اللہ پاک دے قرب چ اللہ سامنے اللہ دے حضور چ رہندے نے، راہ مولا دے مسافر رہندے تلاشی مولا چ لگے رہندے نے، حتیٰ کہ اللہ سونا دی صدق سچائی دیکھ کے انہوں اپنے دیدار دی نعمت تو نوازدا۔ انہیں ہی اللہ والیاں وچوں ایک حضرت شیخ ابو عباس نہامدی رحمت اللہ علیہ آپ رحمت اللہ علیہ فرماؤندے نے کہ ریاضت دے ابتدائی دور دے اندر میں 12 سال تک جنگلاں پھردا رہا، تو پھر کتے جا کے گوشہ قلب دے ایک گوشے دا انکشاف ہویا۔ آپ فرما دے میری خواہش ہے کہ اللہ دی توفیق دے نال میں اپنی ذات دا مشاہدہ کر سکا، لیکن آج تک میری یہ خواہش پوری نہ ہو سکے۔ آپ فرما دے کہ مخلوق دے نال قلیل اور اللہ سونے دے نال کثیر صحبت اختیار کرو۔ آپ فرما دے فقر دی انتہا تصوف دی ابتدا ہوندی ہے، ایتھے فقر تو مراد غربت ہے۔ آپ فرماندے تصوف نہ ہے اپنے مراتب نو چھپاؤن دا اور مسلماناں دی عزت کرن دا۔ آپ رحمت اللہ علیہ ٹوپیاں سی کے اپنا گزر اوقات کرتے ہوتے سکے،
تے آپ بڑے پیار نہ ٹوپی بناؤندے تے ٹوپی ہمیشہ آپ 2 درہم دی ویچ دے، نہ کٹ نہ ود۔ 1 درہم اللہ راج خرچ کر دیں، ایک نہ لنگر لے کے درویشاں نہ بہ کے اپنی ضرورتاں پوریاں کر دے، کھانا کھاندے۔ ایک صاحب صاحب آپ دا مرید آپ کی خدمت حاضر ہوا، وہ کہنے لگا حضور میں زکوٰۃ دینا چاہنا کہنوں دواں؟ آپ نے فرمایا اتوں نکل جیڑا بھی ضرورت مند نظر آوے انہوں دے دیں۔ وہ جس لیے اتوں نکلیا رستے چ کنا فقیر ٹکریا تو اس نے فقیر نو انہیں ایک اشرفی دے دیتی۔ تے دوسرے دن اتوں دی گزرے تو وہی انا فقیر ایک ہور شخص نو کہن ڈیا یار کل بڑے موجاں کیتیاں، کل ایک شخص نے مینوں اشرفی دتی تے میں فلاں گاؤن والی دے کول گیا، اتنے شراب پیتی تے اتنے موجاں کیتیاں۔ تو مرید یہ گل سن کے بڑی تکلیف ہوئی انہوں کہ میرا پیسہ غلط جگہ لگ گیا۔ آ کے حضرت اپنے پیر حضرت شیخ ابو عباس نہامدی رحمۃ اللہ نے سارا واقعہ سنایا۔ تے آپ نے انہوں کہا بھی آلہ پھڑ ایک اشرفی میرے کو لے جا، تے رستے میں جیڑا بھی تینوں ملے انہوں دے دیں، یہ بارے پھر کل گل بات کرانگے۔ وہ گیا رستے میں ایک شخص ملیا، انہیں دیکھیا خستہ حال ہے، برے حال ہے، انہیں اشرفی دے دیتی۔ اور وہ بجائے آبادی دے جنگل آنے چلا گیا، تے آؤ بھی پیچھے پیچھے چلے کے جا کے دیکھا بھی کی کرتا ہے۔ وہ جنگل سے گیا تے اپنے کپڑے لکویا ہوا ایک تتر مریا ہوا کٹ کے انہیں باہر سٹتا۔ تو انہیں پوچھا بھی جناب یہ تو کی کیتا؟ وہ کہنے لگا میں سید زادہ ہیں تے میرے بچے جڑے 7 دن تو بھوکے سگے تے اس واسطے ساڈے واسطے حلال ہو گیا سی تے میں مردہ لے آندا سی چلو بچیاں نوں پکا کھلاواں کچھ تو انہاں دی بھوک دا سہارا ہوئے، لیکن اللہ سونے نے تیرے رائی مینوں یہ اشرفی دے دیتی تے اللہ سونے نے مینوں یہ ذلت تو بچا لیا۔ وہ درویش نے واقعہ آ کے اپنے پیرو مرشد حضرت شیخ ابو عباس نہامدی نے سنایا تے آپ رحمۃ اللہ علیہ فرمایا کہ جداں دا مال ہوندا اسی جگہ لگدا ہے۔ حرام دا مال دے نال شراب ہی چلدی ہے اور جائز کمائی سید زادے دے اوتے خرچ ہوندی ہے۔ ایک رومی آتش پرست آپ دی تعریف سن کے صوفیہ دے لباس پا کے انہاں طور طریقے اختیار کر کے ہاتھ جاسا لے کے امتحان دی نیت نہ حضرت شیخ ابو عباس قصاب دی خانقاہ پہنچیا، لیکن انہاں غضبناک ہو کے آکھیا کہ آشناواں دے وچ بیگانیاں دا کی کم ہے؟ یعنی آپ دسیا کہ تو غیر مسلم ہے، تو درویشاں وچ تیرا کی کم ہے؟ یہ سن کے آتش پرستو اتوں نکلیا تے سدھا ہی حضرت شیخ ابو عباس نہامدی رحمۃ اللہ دی خدمت حاضر ہویا اور آپ دا مہمان بنیا، آپ نے بھی مہمانی کیتی اور کئی مہینے وہ آپ دے کول رہا، وہ وضو بھی کردا، درویشاں نماز بھی پڑھدا، درویشاں دے حلقیاں وچ بھی شامل ہوندا تے آپ سب کچھ جاندے ہوئے بھی آپ نے کدے انہوں ٹوکیا نہیں ہے۔ عرصہ بعد وہ کہنے لگا جناب میں واپسی کا ردہ چاہنا، اجازت دیو مینوں۔ آپ فرمایا کہ یہ تو پھر جوان مردی کے خلاف ہے کہ تو جداں دا آیا اداں دا ہی واپس جاویں، یہ تو کوئی گل نہ ہوئی۔ وہ درویش بڑا شرمندہ ہویا، وہ آتش پرست بڑا شرمندہ ہویا تو فوراً صدقے دل نہ آپ دے ہاتھے مسلمان ہو گیا اور پھر آپ دی خدمت رہ کے درویشی دے وچ کمال حاصل کیتا اور آپ دے وصال تو بعد آپ دا گدی نشین بھی بنیا، جانشین بھی وہی شخص بنیا آتش پرست، کیونکہ عالم بہت بڑا سی ابھی۔ حضرت شیخ ابو عباس نہامدی دی تعلیمات اور آج دی ساری گفتگو دا خلاصہ ہی ہے کہ سانو چاہیے سچے دل نہ توبہ کریے، ماسوا تو قلب نکل گئے، ماسوا اللہ تو دیکھ نفس دی ہر خواہش نو ذبح کر دی ہے، کیونکہ نفس ہمارا سب تو بڑا حجاب ہے اللہ اور بندے درمیان۔
کسی خواہش تے عمل نہ کری دا علاج یہی ہے اپنا ہر عمل قرآن و سنت دے مطابق یعنی مرضی مولا دے مطابق کریے دوام قلبی ذکر و حضور دے ذریعے اللہ ترغت دے رہی ہے اور مصنون ریاضت و مجاہدات کریے تاکہ اللہ سونا اپنے دیدار دی نعمت عطا فرمائے تے اللہ سونا دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونا اس بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کامل معجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اپنی سونی پاک ذات دا صدقہ سڑیاں خدا گناہ غلطیاں لکشاں معاف فرما توبہ نصور توفیق عطا فرما اپنی دائمی تجلی حضوری دیدار عطا فرما نفس شیطان دنیا دے پجاریاں دے شر تو بچا اللہ نبی وارث اللہ بس باقی حوض وما علینا الا البلاغ